ختم کرنے ہیں انہاں دتیاں نے جانا نالے مال دیتے نے تائیوں رب نے بھی رتبے کمال دیتے نے انہاں دتیاں نے جانا نالے مال دیتے نے تائیوں رب نے بھی رتبے کمال دیتے نے آقا تے اشاریاں تے قربان ہو گئے سونے تے اشاریاں تے قربان ہو گئے جنتاں دے اونا لئی اعلان ہو گئے گھر بار بیوی بچے وار دیتے نے تائیوں رب نے بھی رتبے کمال دیتے نے او سفراں دے وچ جن کندے آتے چھایا ہے سفراں دے وچ جن کندے آتے چھایا ہے سپ پاویں ڈنگ مارے یار نہ جگایا ہے اج ویو آقا جی دے نال ستے نے تائیوں رب نے بھی رتبے کمال دیتے نے او سبحان اللہ انہاں دتیاں نے جانا نالے مال دیتے نے تائیوں رب نے بھی رتبے کمال دیتے نے اگلا جملہ بڑا کمال دیتے اگلی فرمائش بڑی ڈاڈی جے انج میں کوئی نہیں سنانی جی میں چپ کر کے سن دے پے اے حبشی نو ویکھ لو ذرا نہیں سی ڈولیا حبشی نو ویکھ لو ذرا نہیں سی ڈولیا بال دے انگاریاں تے گھوڑی نہیں سی بولیا کیویں سن غسل بلال دیتے نے تکبیر مسلک حق اہل حدیث عظمت صحابہ شان رسالت مولانا احمد حسن ساجد صاحب کیویں سانو غسل بلال دیتے نے تائیوں رب نے بھی رتبے کمال دیتے نے بڑی ڈاڈی فرمائش آئی جے راجا گیا جے بیدار ہویا جے اچھی عظمت گئے امی عائشہ دی اچھی عظمت گئے امی عائشہ دی اچھی عظمت گئے امی عائشہ دی زیڑی گر مومن دی مات سے اچھی عظمت گئے امی عائشہ دی او تاگرام منورات سے نالے غبیبہ غبیب خدا سے اچھی عظمت گئے امی عائشہ دی یا لکیا محمد پیغام آیا یا لکیا محمد پیغام آیا امی عائشہ تیرا بتا سلام آیا امی عائشہ تیرا بدا سلام آیا تتگیری دی چادر دی جگمگ تتگیری دی چادر دی جگمگ پوری دنیا روشن سے آتی سے اچھی عظمت گئے امی عائشہ دی ایک باری مل کے پڑھو تاکہ سینہ ٹھر جائے اچھی عظمت گئے امی عائشہ دی اچھی عظمت گئے امی عائشہ دی سورہ نور دی جدوی تلاوت ہوئے سورہ نور دی جدوی تلاوت ہوئے امی عائشہ دی روشن صداقت ہوئے امی عائشہ دی روشن صداقت ہوئے ہر کاری جگ دے اندر ہر کاری جگ دے اندر امی عائشہ دا مدغا سرات سے اچھی عظمت گئے امی عائشہ دی اچھی عظمت گئے امی عائشہ دی قال اللہ تعالی الخبیثات للخبیثین والخبیثون للخبیثات والطیبات للطیبین والطیبون للطیبات. 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 15 16 17 18 19 20 21 22 23 24 25 26 27 28 29 30 31 32 33 34 35 36 37 38 39 40 41 42 43 44 45 46 47 48 49 50 51 52 53 54 55 56 57 58 59 60 61 62 63 64 65 66 67 68 69 70 71 72 73 74 75 76 77 78 79 80 81 82 83 84 85 86 87 88 89 90 91 92 93 94 95 96 97 98 99 100 101 102 103 104 105 106 107 108 109 110 111 112 113 114 115 116 117 118 119 120 121 122 123 124 125 126 127 128 129 130 131 132 133 134 135 136 137 138 139 140 141 142 143 144 145 146 147 148 149 150 151 152 153 154 155 156 157
مبرؤون مما یقولون لهم مغفرۃ ورزق کریم۔ دعا کرو جتے وکیل صحابہ خطیب شیعہ قاری عبدالحفیظ صاحب فیصل آبادی رحمت اللہ لیٹے نے، اللہ انہاں دی قبر تے کروڑا رحمتاں دا نزول فرمائے، اللہ انہاں دی قبر نو جنت دا باغ بنائے۔ بڑا کوئی سنا دے کیوں بھی سنا دیں؟ آج دا پروگرام مدثر اسلامک سینٹر یوٹیوب چینل تے مل جائے گا، یاسین اسلامک سینٹر یوٹیوب چینل تے مل جائے گا، میاں سیڈی سینٹر یوٹیوب چینل تے مل جائے گا۔ سورت جگان سونی سیرت قرآن لوگو، سورت جگان سونی سیرت قرآن لوگو، فلکوں فرشتے آئے بڑھ کے دربان لوگو، سورت جگان سونی آمنہ دا بیٹا علی، موٹے تے کملی کالی، ختم نبوت والی، ختم نبوت والی، رب تو گئے شان پالئی، جس تے درود پڑھدا، جس تے درود پڑھدا، آپ رحمان لوگو، سورت جگان سونی سیرت قرآن لوگو۔ بالکل پکی گل ہے، آخری جملہ جے میں انشاءاللہ گل مکا دینی ہے۔ رات معراج والی، رات معراج والی، سلیمان جے تختاں والے، سب وچ کھڑائے اللہ، یوسف جے بختاں والے، سب رات معراج والی، سلیمان جے تختاں والے، سب وچ کھڑائے اللہ، یوسف جے بختاں والے، کلے نو مسلح دے کے، آقا نو مسلح دے کے، مدنی نو مسلح دے کے، بنایا امام لوگو، سورت جگان سونی سورت جگان سونی سیرت قرآن لوگو۔ میں مجبور ہاں، میں ایتھوں ہل نہیں سکدا، حاجی صاحب بار بار بولی جا رہے ہیں، جابر دی ہانڈی بھی سنانی ہے، اور جابر دی ہانڈی وچوں مجمیر جامن والا، ترازواں دا ٹائم آوے، امت بخشاون والا، جابر دی گانڈی وچوں مجمیر جامن والا، ترازواں دا ٹائم آوے، امت بخشاون والا، صدیق تے فاروق لیلا، صدیق تے فاروق لیلا، ونڈن گے جام لوگو، سورت جگان سونی سیرت۔ اللہ تعالیٰ سونے دا تابدار فرما بردار بنائے۔ مسجد صدر حاجی ارشد صاحب تشریف فرما نے، انہاں دی والدہ محترمہ پچھلے دنوں فوت ہو گئیاں، اللہ انہاں دی مغفرت فرمائے، اللہ ساڈی حاضری قبول و منظور فرمائے۔ سبحانک اللہم بحمدک، اشہد ان لا الہ الا انت، استغفرک و اتوب الیک۔